یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ اجڑی حسین سامنے بستی حسین دی اجڑی حسین سامنے بستی حسین دی ویکھے ہے کتنی صابری ہستی حسین دی ویکھے ہے کتنی صابری ہستی حسین دی ایسا نشہ چڑھے نانے تے دین دا لتھی نہیں سر کٹا کے بھی مستی حسین دی لتھی نہیں سر کٹا کے بھی مستی حسین دی نبی پاک دے شہر دی گلیاں چوں کوئی گلی ناراض نہ ہووے غوث جلی یا مہر علی کوئی ولی ناراض نہ ہووے جڑی دیوے نعمت ہر ایک نو او تلی ناراض نہ ہووے سارا جگ رس گئے حاکم رس جاوے ایک علی ناراض نہ ہووے سارا جگ رس گئے حاکم رس جاوے ایک علی ناراض نہ ہووے ایسا نشہ چڑھے نانے تے دین دا لتھی نہیں سر کٹا کے بھی مستی حسین دی ویکھے ہے کتنی صابری ہستی حسین دی اسلام دے بوئے اتے منیا ہے مہنگا تے ہے بڑا پر دین بھی مندہ دین حاکم مہنگا تے ہے بڑا پر ذات بھی نہیں حسین دی مکان دے بوئے اتے ہوندا مالک دا نام پر اسلام دے بھی بوئے تے
اسلام دے بوئے تے تخت حسین دی اجڑی حسین سامنے بستے حسین دی ویکھے ہے کتنی صابری ہستی حسین. جزاک اللہ، ماشاءاللہ.